ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، میرا نام ہے احمد یار، تساں ویہدے پئے ہو میرا یوٹیوب چینل احمد یار ثاقب۔ تے ویڈیو شروع کرن توں پہلے ساڈے چینل نوں سبسکرائب کریسو، لائک کریسو۔ تے اساں اج ویندے پئے ہاں قائد آباد شہر اجتماع تے۔ اک دوست ہن، انہاں دعوت دتی تے میں آکھیا جی بڑی اچھی گل ہے، دعوت اسلامی والیاں دا اجتماع ہے۔ تے نیک کم دی دعوت مل ونجے تاں خوش ہونا چاہیدا تے شکر ادا کرنا چاہیدا کہ اللہ پاک سانوں اس نیکی دے وچ تے جیہڑے دوستاں سانوں دعوت دتی، انہاں دا تہانوں تعارف کروانا جی۔ اس حافظ قمر صاحب ہن۔ تے جی، کی آکھنا چاہندے ہو؟ جناب، اس نیکی دے بارے جس دے وچ تساں سانوں نیکی دی یعنی کہ دعوت دتی ہے۔ بالکل آکھنا ہی چاہنا، کیونکہ اج کل دے دور وچ سب توں اوکھا کم ہے نیکی کرنا۔ بے شک۔ کیونکہ جیہڑا نفس نفسی دا عالم ہے، ہر بندہ مصروف ہے۔ جی۔ تے اس توں بعد تاں تہاڈی مہربانی، محبت ہے احمد یار ساقی صاحب، کہ تساں ساڈی پہلی دعوت تے تساں اوکے کیتا کہ اساں انشاءاللہ آندے پئے ہاں۔ تے پچھے ساڈے کزن پتریر عدنان، اساں سارے انشاءاللہ رل کے اجتماع تے ویندے پئے ہاں۔ ٹھیک، جزاک اللہ۔ اساں جی ہک ہور دوست دی انتظار وچ آں، او سامنے کھلوتا محمد عرفان، بہت اچھا نعت خوان وی ہے۔ تے اے سارے ننے نعت خوان ہن۔ ادھر آؤ نا یار بیٹا، اپنا کیا ہے؟ جلدی آ یار، تیری انتظار وچ آں، ٹائم بہوں لیٹ تھی گیا۔ توں تاں بہوں ڈھلا ودا۔ کی کہاں پہ لیٹ یار، کی کریندے رہے ہن تائیں؟ چل۔ ساڈی گڈی آ گئی۔ اے ساڈی گڈی آندی پئی ہے جی، پچھوں ویکھ نو۔ او سامنے ہائی ایکس کوچ۔ ہائے۔ اس تے اساں بہہ کے ہائی ایکس نہیں، ہائی ایس۔ او جیہڑی ہوندی یار، ہائی ایس، ہائی کیکس، جیہڑی بلا ہی ہوندی۔ آؤ، آؤ۔ چلو بھائی، ہماری کوچ آ گئی۔ قائد آباد شہر پہنچ آیا۔ اے ساڈے عرفان صاحب، اے ساڈا شہر ہے جی قائد آباد۔ تے اتھے نماز پڑھدے ہاں شام دی انشاءاللہ۔ حافظ صاحب، نماز پڑھنی نا؟ جی، جی، بالکل، نماز پڑھدے پئے ہاں۔ ٹھیک ہے۔ نماز پڑھ کے اگاں کوئی 10 اک منٹاں دا سفر ہے، بس پہنچ۔ اگاں کتنا سفر ہے؟ 10 منٹاں دا۔ 10 اک منٹ لگ ویسن ہور اگاں۔ 10 منٹاں دا ہے۔ ٹھیک ہو گیا۔ شام دی نماز پڑھدے ہاں جی۔ جی، جی۔ نماز شماز پڑھ کے انشاءاللہ۔ بھوک لگ گئی ہے، مرونڈا کھاندا پیا میں۔ ہاں، مرونڈا کھا یار، میں نہیں کھوا یار۔ لکے لکے جو کھادیاں نے بڑے۔ ہن کہ میں دتا ہی ہے جی۔ او اچھا، میرے کول ودا۔ اے سامنے مسجد ہے جی، اے اس مسجد وچ نماز پڑھنی۔ اتھے نماز پڑھدے آندے، نماز پڑھ کے تے وت اپنے سفر نوں روانہ ہونے آں۔ انشاءاللہ۔ زیب صاحب سامنے آؤ نا یار، تساں لکے ودے ہو۔ زیب وچ آ۔ ہاں۔ اے دوویں بھائی ہن، اے سامنے جیہڑے اے دوویں بھائی۔ اے محمد زیب صاحب ہن تے ملک قمر صاحب ہن۔ حافظ محمد قمر صاحب، پچھوں محمد عرفان صاحب کھلوتے ہن، بہت اچھے نعت خوان، نقیب محفل۔ کون؟ قمر حسین صاحب۔ بہت خوبصورت نقابت کریندے ہن۔ تے پچھوں سارے نعت خوان ہی ہن محمد عرفان صاحب۔ فرمایا ہے کہ شہنشاہ مدینہ، قرار قلب و سینہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جس نے مریض کی عیادت کی، اللہ پاک اس پر 75,000 فرشتوں کے ذریعے سایہ فرمائے گا۔ گھر سے لے کر گھر واپس آنے تک اس کے ہر قدم اٹھانے پر اس کے لیے ایک ایک نیکی لکھی جائے گی اور ہر قدم رکھنے پر اس کا ایک گناہ مٹا دیا جائے گا اور ایک درجہ بلند کیا جائے گا، یہاں تک کہ وہ اپنی جگہ پر بیٹھ جائے۔ سبحان اللہ۔ پیارے اسلامی بھائیو، اس حدیث پاک میں مریض کی عیادت کی فضیلت کی تنگی کا بہت ساروں کو سامنا ہے۔ بہت کم لوگ ہیں کہ جنہیں زندگی کا سکون میسر ہے۔ مہنگائی کا ہر طرف دور دورہ ہے، متوسط طبقے والے بھی پریشان ہیں، غریب بیچارے تو مہنگائی کی چکی میں پس گئے ہیں۔ آئیے، رزق میں برکت کا ایک نسخہ آپ کو بتاتا ہوں۔ چنانچہ صحابی رسول حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ سے روایت ہے کہ اللہ پاک کے آخری نبی رسول ہاشمی صلی اللہ علیہ